نال فریب لے آئی مینو تے اندر واڑ زلیخا نال فریب لے آئی مینو تے اندر واڑ زلیخا چھوڑ پلا میں باہر جاواں تے نہ کر خوار زلیخا آپ پیغمبر جگ پیغمبر تے باپ پیغمبر میرا آپ پیغمبر جگ پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ تے نہیں زلیخا تیرا حضرت یوسف علیہ السلام کہہ رہے بی بی اللہ دا نائی معاذ اللہ دی بنائے مینو چھوڑ دے ہن جناب کوئی چارہ نہ چلیا دروازہ مل کر کے کھڑیے یوسف اتنی دیر تک باہر نہیں جان دیاں گی اتنی دیر تک باہر نہیں نکلے گا جدوں تک میرے نال برائی نہ کرے گا حضرت یوسف علیہ السلام نوجوان نے عرشاں والا چہرہ اٹھایا کہنے لگے اللہ سونیا